اوہ بندہ سی اک، تے اوہدی نا گھر آلی گئی رڑھ نہر چ۔ پنڈ دے وچ دہائی مچ گئی بئی فلانے دی، فلانے دی گھر آلی نا جیہڑی، اوہ رڑھ گئی آ۔ اوہ دنیا دوڑی تے نہر تے پہنچ گئی، خلقت اکٹھی ہو گئی، جدھر نوں پانی جان ڈیا سی، سارے لوک نا اودھر نوں ترے جان بئی دس پئے گی کتے رڑھی جاندی۔ ہیں؟ ہن اوہ جیہڑا بندہ سی نا بڈھی دے گھر آلا، اوہ جیہڑا جدھروں پانی آؤن ڈیا سی، اوہ اودھر نوں جاوے۔ تے لوکاں نے اخیر اوہنوں پچھیا بئی بڈھی تیری ایں نوں گئی ہونی اے رڑھ کے، تے توں ایں نوں تریا جانا پٹھے پاسے نوں، جدھروں پانی آؤن ڈیا آ۔ اوہ رڑھدی تے اوہنے ایں نوں جانا سی۔ اوہنے کہیا جی ایہہ ساری زندگی، کہندا، پٹھے پاسے نوں گئی اے، سدھے پاسے نوں تے گئی ای نہیں۔ اوہ بندہ سی اک، تے اوہدی نا گھر آلی گئی رڑھ نہر چ۔ پنڈ دے وچ دہائی مچ گئی بئی فلانے دی، فلانے دی گھر آلی نا جیہڑی، اوہ رڑھ گئی آ۔ اوہ دنیا دوڑی تے نہر تے پہنچ گئی، خلقت اکٹھی ہو گئی، جدھر نوں پانی جان ڈیا سی، سارے لوک نا اودھر نوں ترے جان۔